وی اینڈ تک۔ چلو جی، سارے۔ السلام علیکم جی۔ اج اسیں آئے آں بھائی مٹھو دے ڈیرے ایتھے کاسی، تے ایدھر تسیں دیکھ رہے کہ مجھاں ماشاءاللہ بجھیاں وا تے ایہناں کولوں اک مجھ لئی آ۔ اچھا، لے کے دتی آ اپنے تائے نوں، تائے بگے نوں، تے لئی اپنے تائے کولوں ای۔ ایدھر تسیں دیکھ رہے تایا منور ہے، مٹھو دا والد صاحب کاسیوں۔ اچھا، تایا کہندا سی بئی نکی جیہی مجھ لینی اے نا، جیہڑی کوئی دو کو ٹوکرے کھاوے تے مجھ رج جاوے۔ تے بھائی مٹھو نوں اسیں کہیا سانوں کوئی تحفہ دے، تے آہ ویکھ لو، پگ بنھ لئی بھائی مٹھو نے، آہ کھلوتا جے، آہ سانوں تحفہ دتا جے ایہنے۔ آہ کجھ دن کڈھدی آ مجھ ماشاءاللہ۔ آہ دیکھ، تہانوں دکھاؤنے آں، ہالے نا دن لیندی آ تھوڑے جیہے، مجھ تیار ہونی آ۔ تے ایہنے کہیا لے یاد کرو گا بابا وی، بھاویں دو ٹوکرے پاؤ، پا کے تے اللہ دی سپرد۔ باقی اوداں ماشاءاللہ ڈنگر ایدھر وی بجھے آ۔ ایہہ ساڈے بابے دی فرمائش تے نکی جیہی۔ آہ وا میرا تایا، تقریباً ایہدی 100 سال عمر آ، تایا بگا۔ تے ایہنوں شوق اوہی آ۔ کہندا میں اک رکھنی کھان پین لئی تے کوئی دو کو ٹوکرے پٹھے پاؤ تے اللہ دی سپرد۔ تے لئی وی بڑی مناسب آ، 4,70,000 دی مجھ۔ بھائی مٹھو نے کہیا ایہہ سمجھ لو تہاڈے واسطے تحفہ ای آ۔ اگوں ہن دعا کرو اللہ پاک بابے نوں وی لہنا دیوے تے قسمت چ چنگے کرے۔